پیغمبر نے مکہ معظمہ نے، اللہ کے پیغمبر نے طائف کے میدان میں، اللہ کے پیغمبر نے مینا کے میدان میں اس مدرسے کی بنیاد اللہ کے پیغمبر نے اپنے مبارک ہاتھوں سے رکھی ہے۔ خلقہ زرندہ واضح خبر کول غالم تاسو زما پا مدرسے کے ناس دے مدرسے دا محترمین پا مدرسے کے نئی ناس دا علاقے مدرسے کے نئی ناس دے محلے پا مدرسے کے نئی ناس دا مدرسہ براہ راست زما دا خکول پیغمبر مدرسہ دا محمد الرسول اللہ مدرسہ دا صحابہ کرام مدرسہ دا ازواج مطہرات مدرسہ دا بنات مطہرات مدرسہ دا دے بنیاد پیغمبر مکہ مکرمے کے خپول آسونہ کے خودر دے۔ یہ مدرسہ جس کی آج بظاہر ہم بنیاد رکھ رہے ہیں آج بھی قائم ہے، کل بھی قائم رہے گا اور انشاءاللہ قیامت تک قائم رہے گا۔ پیغمبر دا دینی مدرسے دا جامعہ اسلامیہ جامعہ مولانا مدرسے دارالعلوم صدیقیہ اور دارالعلوم دیوبند دارالعلوم حقانیہ جامعہ ابو ہریرہ دا طول مدرسے جامعہ اسلامیہ دا طول مدرسے دا دے بنیاد پیغمبر کے خودر دے سنگے کے خودر دے خلقہ پیغمبر صلی اللہ علیہ وسلم غار حرا کے دے جبرائیل ورطرالو پیغمبر تا محمد صلی اللہ علیہ وسلم خود پاک را لے گلیں تاتے منصب نبوت در کرے منصب رسالت در کرے شان ختم نبوت در کرے طول پیغمبران امامت در کرے قیادت سیادت سعادت در کرے۔ یا رسول اللہ ما پلاس کے تختی دا دے تختی تا گورا پر تختی کی لکلی دی الف لام میم ذالک الکتاب لا ریب فی زمان پیغمبر دے تختی دا گورا اقرا دا تختی وایا دا قرآت وایا دا ناظرہ وایا دا تجوید وایا دا حفظ کا اور دا یاد کا اقرأ بسم ربک الذی خلق اللہ کا نام لے کر جس نے تمہیں پیدا کرے ہیں اس سبق کو پڑھو۔ یہ سبق قرآن کا سبق تھا، یہ سبق وحی کا سبق تھا، یہ سبق اللہ کا فرمان تھا۔ لوگوں پیغمبر ورطوے جبرائیل ما انا بقارن زا قرآن نشم بیلے ناظر نشم بیلے قاعدہ نشم بیلے تجوید نشم بیلے مانا بخارن رسکول تا نیم تلے مکتب تا نیم تلے قلم نپیلنم کاغذ نپیلنم ویل نشم جبریل حیران پریشان سرگردان بیاورتا اقرا سبق ہویا کس چیز کا سبق حضور ہوا ہے لاہور تلانم التبادی استادانو او دبادی مشارانو پمات دیکھ اصرار و تاکید کرو یونیورسٹی دا اخرا او تا پکی لارشا او تا تک ضرور دی اغی دی غواری امون دی عزت خبر دا ذات یونیورسٹی تلانم بڑا اقرا یونیورسٹی دی کلو اقرا یونیورسٹی حیران خوشحال مال چلو دا قرآن تعلیم گاہ دا قرآن تربیات گاہ دا قرآن مدرسہ دا چدن نلارم نور لوی حال دے او پکی کین ولم چسینگا کینس دلم اشارہ کا علاقان رال سٹوڈنٹان ٹول دے خط رفتا فکرسان و کینس دل دے بل قرآن گست رفتا جناکی دی اوریانے او پفیشن کے رنگینے یا خدای پاکا دا سا قیامت دے دا سا منظر دے دا سا حال دے دا مخلوط تعلیم دے حالات بدل دی زب چت تا گورم زب چاہتا گورم زب بیان سنگا کوم زب دا قرآن حدیث در سنگا کوم ستر کے پٹو مڈیرہ گرانا او پٹو ستر کو تقلید گول دا لیا مشقت دے ریاضت دے مجاہدہ دا ماحول زمان دا طبیعت مزاج موافق ماحول نہ دے طول اوریان راغلی بل حال کے راغلی دعوت نظارہ دا دعوت مطالعہ دا ربا کیا بنے گا زمان ملگرے پما پوئے دے مادا شیخ رونی اولا ویسا چل دے معلومات تکلیف دے اسٹیج ملگرت ہوئے چرتن ازدیشتا واشروم وی دیکھوا دے ملگری لاس رونی اولا واشروم تے بوتلم اگر گاڑے مخی نہ تیار کرو لاندے اوکھ